السلام علیکم دوستو، تے اج دیسی خوراکاں دی جیہڑی میں قسط لے کے تہاڈی خدمت چ حاضر ہویا واں، ایہہ بہت اہم ہون والی اے۔ اس توں پہلے میں تہاڈے نال اک گل شیئر کرنا چاہنا واں۔ علم اک اللہ تعالیٰ دی ایسی نعمت اے کہ اللہ تعالیٰ اوہ کسے نوں وی عطا فرما سکدا اے۔ میں مثال دے کے بیان کرن دی کوشش کراں گا۔ مینوں تقریباً ہو گئے نیں 18 توں 19 سال لو برڈ بریڈ کرواندے ہوئے۔ وچ وار میں ایہہ کم چھڈ دتا، لیکن 17-18 توں بعد دوبارہ توں میں ایس ہابی نوں اک بزنس دی نیت نال لے کے چلیا تے الحمدللہ اللہ دا شکر اے، اللہ تعالیٰ نے بہت کامیابیاں عطا فرمائیاں۔ گل کر رہے آں علم دی کہ علم اللہ تعالیٰ کسے نوں وی عطا فرما سکدا اے۔ 2002 چ یا 3 چ جدوں اسی لو برڈ بریڈ کرواندے ساں، اودوں اینی میڈیسن تے اینا سوشل میڈیا تے جو ہن تیزی دیکھ رہے او، اودوں اینی نہیں سی۔ دوائیاں لوک دیندے نیں، اسی دوائیاں کوں پنجابی لو برڈ ٹیم والے پہلے وی گریز کرنے ساں کہ دوائیاں برڈ نوں گھٹ توں گھٹ دتیاں جان تے نیچرل تے اصلی جو قدرتی خوراک اے، اوہدے ول توجہ دتی جائے۔ علم جیہڑا ہیگا، اللہ تعالیٰ کسے نوں وی عطا کر سکدا اے۔ ٹھیک اے جی، ایہہ ضروری نہیں کہ جیہنوں 2 سال ہوئے نیں لو برڈ رکھے ہوئے، اوہنوں اوہ علم نہیں جو اج توں 20 سال پہلے دا بریڈ کروا رہیا، اوہدے کول علم جو ہیگا۔ اللہ تعالیٰ علم کسے نوں وی عطا فرما سکدا اے تے کسے عمر چ وی عطا فرما سکدا اے۔ خیر، بہرحال، تجربہ، جیہنے 20 سال توں بریڈ کروا رہیا یا کوئی 15 سال، 10 سال توں لو برڈ بریڈ کروا رہیا اے، یقیناً اوہدا تجربہ زیادہ ہوئے گا۔ لیکن گل اے علم دی، علم اللہ جنہوں مرضی عطا فرمائے تے جنا مرضی عطا فرمائے۔ خیر، اج دی ویڈیو جیہڑی ہیگی اے، نہ صرف نیو فینسیئر واسطے، نویں شوقین حضرات واسطے، بلکہ جیہڑے سینئر فینسیئر نیں، جیہڑے میرے توں وی سینئر نیں، اوہناں واسطے وی انشاءاللہ تعالیٰ میں امید کرنا واں اہم ہون والی اے۔ بریڈنگ سیزن سٹارٹ ہون والا اے تے اس توں پہلے اک کورس کروایا جاندا اے جنہوں ڈی وارمنگ کہیا جاندا اے۔ یعنی کہ ڈی وارمنگ، برڈ دے پیٹ چ کسے قسم دا کوئی کیڑا ہیگا اے، جو شفا اللہ نے دینی اے تے اللہ تعالیٰ نے جو قدرتی چیزاں بنائیاں، یقیناً اوہناں چ اللہ تعالیٰ نے شفا زیادہ رکھی اے۔ تے ڈی وارمنگ دا جیہڑا سلسلہ ہیگا، اوہ بریڈنگ سیزن توں پہلے کیتا جاندا اے۔ تے الحمدللہ اسی وی ایہہ سٹارٹ کرن لگے ساں تے پنجابی لو برڈ ٹیم والیاں نے مینوں کہیا کہ تسی ایہدے اتے اک ویڈیو بنا دیو تاکہ اسی سارے دوست اک دوسرے نال چیز شیئر کر سکیے، اک دوسرے نوں آگاہی دے سکیے۔ تے اچھا جی، اج دیسی خوراکاں دے وچ جیہڑی چیز میں تہاڈے نال شیئر کرن لگا واں، دسن لگا واں، ایہہ ہر گھر دے وچ، جیہدے گھر چ باورچی خانہ اے، جیہدے گھر چ روٹی پکدی اے، ہن تے آن لائن ای لوک کھانے منگوا لیندے نیں، گھر زحمت نہیں دیندے کھانا پکان دی تے اوہ برکت وی نہیں رہندی۔ تے ایہہ ہر گھر دی ضرورت اے تے ہر گھر چ ایہہ ہانڈی دے وچ ایہہ چیز استعمال ہوندی اے۔ ایہہ تسی دیکھ سکدے او، ایہہ میرے ہتھ چ لسن ہیگا، جنہوں پنجابی تھوم وی کہیا جاندا اے۔ تے ایہہ جی لسن اے، تے ڈی وارمنگ ایہدے ذریعے اسی انشاءاللہ تعالیٰ کرواواں گے۔ ایہدے بے شمار فائدے نیں۔ تے جناب، ایہدا طریقہ کار ہن میں تہاڈے نال شیئر کراں گا کہ میں کس طرح استعمال کر رہیا۔ ہمیشہ توں اک گل کہی اے کہ اسی تے دیسی خوراکاں ول دھیان کیتا اے۔ اگر تہانوں سمجھ لگدی اے، تسی بسم اللہ استعمال کراؤ۔ اگر تہانوں سمجھ نہیں لگدی ساڈی گل یا ایہہ چیز دیسی خوراکاں، تسی بے شک نہ کراؤ، لیکن اسی جو ایکٹیویٹی کر رہے آں، اسی سب دوستاں بھراواں دے نال اسی شیئر کراں گے۔ تے جناب، ایہہ تھوم اے، لسن، تے اسی کرنا کی اے کہ جناب، ایہدی اک تڑی، یعنی کہ لسن دا اک دانا ایہہ لے لینا۔ ٹھیک اے جی، 1 لیٹر پانی دے وچ۔ اچھا، میں اک چیز سمجھاندا جاواں، میں وڈیاں کولوں سنیا اے کہ لوہے دی تاثیر گرم ہوندی اے۔ ٹھیک اے جی، پہلے زمانے دے وچ مٹی دی ہانڈیاں چ روٹیاں پکدیاں سن، ہن سٹیل دے تے لوہے دے برتن آ گئے۔ خیر، بہرحال، اینوں جناب چھری دے نال تسی نہیں کٹنا، اینوں تسی کسے پلیٹ وغیرہ چ رکھ کے یا ہتھ دے نال میش کرنا اے۔ تے جناب، ایہہ لسن دا اک دانا اے، ایہہ لسن اے، تھوم، ایہدا اک ایہہ دانا اے۔ تے جناب، اینوں ہتھ دے نال ایہہ میش کیتا اے۔ ٹھیک اے جی، ایہہ تسی دیکھ سکدے او، ایہہ میش ہو گیا۔ صرف کرنا ہیگا اے کہ 1 لیٹر پانی دے وچ ایہہ ڈال دینا اے۔ ٹھیک اے جی، 1 لیٹر پانی ڈال دتا اے۔ ایہہ کم از کم 6 گھنٹے ایسے طریقے دے نال بھجیا رہے گا۔ تے جناب، اینوں تسی 6 گھنٹے بھجے رہن دینا اے۔ جو لسن 6 گھنٹے میش کرن توں بعد تسی پانی چ پا دیو گے، بھجیا رہے گا۔ تے اوہدے بعد تسی اینوں پانی نوں چھنڈ لینا کپس چھانٹ دے نال یا کسے جالی دے نال۔ ایہنوں چھنڈ کے 1 لیٹر پانی دے وچ اک دانا لہسن دا، اک دانا تھوم دا، ٹھیک اے جی، اک دانا تھوم دا، اک تری جیہنوں کہیا جاندا اے، اوہنوں پھیہ کے میش کر کے 1 لیٹر پانی چ بھیونتا اسی۔ 6 گھنٹے گزر جان گے، اوہدے بعد انشاءاللہ ایہنوں چھنڈ کے اسی تمام پرندیاں نوں دے دیاں گے۔ چونکہ ایہدی تاثیر گرم ہوندی اے تے ایہدے نال جیہڑے وی کسے قسم دے کیڑے پیٹ چ یا پوٹے چ ہون گے، اوہ انشاءاللہ تعالیٰ اوہ مر جان گے تے بذریعہ پاخانہ، بذریعہ وٹھ برڈ دے باہر نکل جان گے۔ تے جدوں اسی سافٹ فوڈ پاندے آں، سم ٹائم اوہدے وچ کوئی نہ کوئی ایسا جراثیم، کوئی کیڑا رہ جاندا اے جیہڑا ساڈی اکھ نہیں ویکھ سکدی۔ تے اوہدا طریقہ کار ہیگا کہ ہر مہینے دے وچ دو واری مسلسل، یعنی کہ اج میں پانی استعمال کرایا، کل میں دوبارہ کراواں گا۔ ایہہ ڈی وارمنگ the best طریقہ اے، اس توں اچھا طریقہ کوئی نہیں گا۔ جیہڑیاں وی لوک دوائیاں استعمال کردے نیں، اوہ صرف اک واری ایہہ سوچ لین کہ دوائیاں دے وچ سائیڈ ایفیکٹ we ہوندے نیں۔ ہو سکدا وقتی طور تے برڈ دے پیٹ دے کیڑے تے مر جان، لیکن برڈ دے دوسرے سسٹم نوں ڈسٹرب کر دین گے۔ ایہہ جو چیز اے، ایہہ لہسن، اللہ تعالیٰ نے ایہدے چ شفا رکھی اے۔ تے ایہہ لہسن اینی کو برکت والی چیز اے کہ الحمدللہ ہر گھر دے وچ پیا ہوندا اے، ہر گھر دے وچ لہسن پیا ہوندا اے۔ ایس چیز چ اللہ تعالیٰ نے اینی برکت رکھی اے۔ تے میرا تہانوں مشورہ اے کہ تسی جناب ڈی وارمنگ کروانی اے، بریڈنگ سیزن شروع ہون والا اے۔ تے انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ کول دعا اے کہ پاکستان دے وچ لو برڈ بہت ترقی کرے۔ الحمدللہ بہت ترقی کر رہیا اے، انشاءاللہ آئندہ آن والے وقت چ وی بہت ترقی کرے۔ تے ڈی وارمنگ کروانی اے۔ تے میرا تہانوں تمام سینئر تے جونیئر، نویں آن والے تے جیہڑے پرانے نیں، تمام بھراواں نوں ایہہ میرا مشورہ اے، اگے تہاڈی مرضی اے کہ جناب دیسی چیزاں ول دھیان کرو۔ اسی اپنی بیسکس توں ہٹدے جا رہے آں، اسی میڈیسن ول جاندے جا رہے آں۔ اسی اپنی بیسک نوں چھڈ دتا اے۔ بیسک کی سی؟ گھیو دے پرونٹھے، ہاں جی، تے صبح دے ٹائم دے اتے چاہ دا کپ یا اچار دے نال کھانا، تے صحتاں کیسیاں سن۔ ہن اسی ڈبل روٹیاں تے آ گئے۔ اوہ آرٹیفیشل جیم تے ہور جیہڑیاں چیزاں نکل آئیاں نیں، میونیز وغیرہ یہ وہ، اوہناں تے آ گئے۔ تے اسی اپنی بیسک نوں چھڈ دتا اے۔ اللہ تعالیٰ سب نوں بیماریاں توں محفوظ رکھے، تمام دے پرندیاں نوں بیماریاں توں محفوظ رکھے۔ تے جیہڑے بھراواں نے لو برڈ بریڈ کروانا اے، تمام دے تمام بھراواں واسطے میری دلی دعا اے کہ اللہ تعالیٰ تمام دے رزق چ برکت عطا فرمائے، تمام دے لو برڈ دی خیر فرمائے۔ تے ڈی وارمنگ دا جناب اج میں طریقہ دسن دی کوشش کیتی اے جو اسی استعمال کر رہے آں۔ اگر کسے میرے بھرا نوں سمجھ آندا اے، میری کسے بھین نوں ایہہ سمجھ آندا اے تے اوہ استعمال کرائے۔ اگر سمجھ نہیں آندا تے اوہدی مرضی اے، اوہ میڈیسن ہی، آرٹیفیشل دوائیاں ہی یوز کروانا چاہندے نیں تے فیر وی اوہناں دی مرضی اے۔ تے لو برڈ بریڈنگ سیزن 2023 تے 24 انشاءاللہ تعالیٰ شروع ہون والا اے۔ اللہ تعالیٰ کول دعا اے کہ اللہ تعالیٰ خیر و عافیت رکھے تے سانوں سب نوں لو برڈ دی سوہنی سوہنی بریڈ عطا فرمائے تے ایس شوق نوں ودھان دی توفیق عطا فرمائے۔ ایہہ شوق ہر اس گھر چ اسی پہنچا سکیے جنہاں نوں مہنگائی یا غربت نے تنگ کیتا اے، تاکہ اوہ وی اپنے گھر دے وچ آسان روزگار لیا سکن۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا تے جوائن کرنا ساڈے پنجابی لو برڈ یوٹیوب چینل نوں، تے ساڈی ویڈیو اچھی لگی اے تے ایہنوں سبسکرائب وی کر دینا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔